میں ہوندا پیواں اے ات رکھے فقیر ہاتھ، اے ات رکھے اے ات رکھے ہاتھ رکھے ہاتھ باتی کم دے. لہذا اکبر دے بابے دے چہرے دو حیران تھی کہ دے دھریے ہاتھ کم دے. اے ایویں ہتھاں دا اشارہ کر کے نا ایویں ہتھاں دا اشارہ کر کے فقیر ایویں ٹر پائے. فقیر ویندا پے اکبر دا بابا چپ کر کے دے دا کھڑے. فقیر ٹرا ویندے اکبر دا بابا روندے کھڑے تے دے دے کھڑے. چاند قدماں تے گئے. سید ٹھڈا صاحب آر کہہ دے تو چھوڑی ویندے آدھے امیر آ رسا وینا. سید آدھے کیوں رسا وینے؟ آدھے یہ جے سونے پتر میدان بھیجی دیں. سید آدھے نانے دا دین نہیں بجدا پچھا منہ کر کے آدھے تو حسین ہے. سید آدھے واللہ سیدادے واللہ میں نظام میں کونا. اگو امیر پچھو فقیر. بھائی جان میری گواہی رسین میری منتے کم از کم میں کو 10-12 سال تھی گئے. میں 18 ذوالحج شام علی دی دھی دی قبر تے کرداں. روندی اکھاں نال دعا منگو شالا شام دے حالات ٹھیک ہوئے. شام دے رستے کھلیں. باو جی میں پچھلے سال شام ہوٹل دے بیٹھا. ایک ایران دے عالمین ہی سارے پاکستان دے بے قربان پڑھ دے ایران ہے. انہوں کو پتہ چلا سا کو ہوٹل دے ملن واسطے. انہوں سا کو گل سنائی ایک قبر حسین دی قسم ہے. ہوٹل نہ رہا امام برگاہ بن گیا. اسا منہ تے ماتم کریں دے علی دی دھی دی قبر دے دوڑ پہ ایسے. انہوں سا گل سنائی جو پڑھن والا لے اکبر دی شہادت پہ پڑھ دائی. پردے دے اندر مستوراں بیٹھی ہیں. ایک مستور دی حسرت ہے علی اکبر پہ پڑھیں دے تے میں راج کے حسین دے پتر کو روواں. او مستور دی جھولی دے وچ نا اون دا چھوٹا جی اپنا پتر ہے. او جیوں روون دے ارادہ کرے اون دا پتر کو پریشان کرے کو روون نہ دے. او مستورہ دی میں اٹھ کے آسے پاسے ڈٹھا مت تک کوئی میری واقف عورت بیٹھی ہوئے. میں اپنا پتر انڈے سچا تے میں راج کے حسین دے پتر نو رو لے سا. یہ مستورہ دی کوئی میں کو واقف عورت نظر نہیں آئی. یہ مستورہ دی میں ٹھڈا صابرہ. میرا ٹھڈا صابرنا تے سجے پاسے آکے کی بی بی بیٹھی ہے جن کالا برکہ پاتا ہوئے. میرا مونڈا لا کے دے تو علی اکبر کو روئے تے تیرے پتر کو میں چاہ باواں. سکی ماں یہ میرا سکا پتر ہے جڑا میرے کن چپ نہیں کردا تیرے کنو کدا کر دے. وہ کہ چلو میں کو دیتا صحیح. وہ بی میرا پتر جا کے اپنی جھولی سمایا. بڑا نالے پڑھے جو حسین دے پتر کوئی ظالم برچی ماری. اے مستورہ دے میں اتنا ماتم کیتے میں ماتم کریں دے بیوش ہو گیا. جیڑا مجلس دا رنگ ہو سکتے تمہیں کو اگر نہ پڑھانے میں تے تھائیں میرے حصے دی مجلس ہو ونے. اے مستورہ دی جڑا میں کو ہوش آیا نہ پڑھانا لائی نہ سننا لے ہیں. ہی کو بی بی ہے ہی میں ہم میں کہ بی بی نہیں پیالانے میرا پتر میں کڑے میں گھر مننے پتر میرے حد دے میں کہ بی بی میں ماں ہم اے میرے کنو چپ نہیں کردہ تو کون ہے؟ بی بی آدھے میں اکبر دی ماں ہاں. تو میرے اکبر کو رو دی رہی میں تیرے پتر کو چاہی نہیں ہاں. بی بی آدھے میں کو تا کوئی نہیں روہ نے دا تو تا رج کے رو. حوصلہ بہنہ نصیب ہوئے. تیری عزاداری کو سلام. میں اکبر دی ماں بی بی آدھی میں کو تک کہیں نہیں روح دے دا تو تا راج کرو. جوان پتر دی بس وین کرا جوان پتر دی سلام دیا ہے.
سر جا کے دانو ترکیس اکھی دے بوسا دیتیس ہنجو لڑ پین فقیر دے موند رٹھیس موت حقے جیڑا بندہ ہی دنیا تے آئے ہیک دیاڑے ہوں دنیا تو بڑھنے میں اکبر دے بابے کنو اپنی موت ہی اگلی 70 دے منگی ہوں میں جڑی کربلا کیا میں کچھ نہیں منگدا میں صرف یہ گل منوے نا اکبر دے بابے کنو میں جڑا میں کو موت آوے نا یہ فقیر علی گل تے آوے یہ ہر مومن کوئی نہیں سمجھ نہیں آندی جے کو سمجھ آندی وہ مسلط رہوں دے شاءاللہ کوئی کہیں کوئی میں نہ آکھے جی میں فقیر اکبر دے بابے کو آکھے سر جا کے دانو ترکے اکھی تے بہت ساری تیس ہنجو لڑ پین فقیر دے مون رہتے فقیر ٹھڈا صاحب آر کیا دے امیرہ تیرے اجڑان دے وڈے ارمان اللہ علیہ یار جنہ ہائے کیتی علیہ تدھیرہ جگر جد حسین دے چاندے لال حچا بابا ایک مصیبت دے سامان تو گناہ نہیں کھانا چاہتا سیدہ دے میں امام اوتر حچ ہے پیو ظلم برا سامان نٹھے سیدہ دے جین تے کمارے ہوں دی اپنی اولاد کوئی نہیں آج رب حسب کونا تو صبر از میں نین شہزادے دے جنازہ پاک تدان سی جنہ میں آکسا لیکن دور کوئی نہیں ہے قریب پہلے وینڈ تے اتنی ہائے کریں تیری ہائے دی آواز جنازے تک پہنچے جتھا بھیراوان دے جنازے ہوئے نو تا بھیڑا آب آندی آج تھوڑی جے میری مدد کراؤ تو میں اس رنگی نہیں پڑھدا جی میں ہمیشہ توڑے کروں پڑھدا میں جی سارے کچھی دے بزرگ جا کر وین کر دیں آج میرا اپنا دل ہے توڑے نہ روون تے ایک کالا صاحب میں آج میرا اپنا دل ہے توڑے نہ روون تے اگر آکھو تو میں ایک دو وین بزرگاں دے رانگے چھوڑا ہولے ہولے اندے لال جل دیں ادھے ہاں بابا جلداں تے جلان تو پہلے میں کچھ منگنا سیدہ دے مانگ رو نہیں ادھے میں منگا تے متا نراز تھی ہو پیو ڈاڑی چوم گیا دے کریں سنائی جو مردے لے جوان پتران دے بڑھڑے پیو نراز دے ہوئے اللہ مہمان جیڑی چیز منگے میں تے کلیوا جیڑے مومن دی ملت کی دیتے جانتا کو ہے نہیں کر سنگا میرا بابا پڑھدائی جنا کس کوئی نراز کوئی نہ ہی کیا چی کر دے بیا پیو دے قدمہ دے حضرہ کیا دے نراز نتیوے تمہیں کو نکھڑی بھیڑ ملا آدھے میرے جگر جدار دے ایک سونا کر کے وین سنیں سید یاد کمنیل سید آدھے نیک مدینے اکبر آدھے بابا ویڑے خالیل میری بین کوئی نہیں سید آدھے نانے دروزے نیک آدھے نانے دروزے خالی آئی میری بین کوئی نہیں جڑے بین آلے برا بیٹھے سید آدھے اتھا دے جتا ٹور دے لے پیرے لائے جوانو ذکر سمیں جدا پیرا لی جاد لی جیلی توڑی بچی لگی آئی آدھے
بابا بین دی چادر دوال دئی میں کو زندگی گھرا سیادہ دے زندگی دی لوڑیا دے بابا میری بین دھوپ دے سکتے دے بابا میری بین دے وال کھلے حوصلہ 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 بڑی قبول مجلس ہے میرا دل آتے میں تیرے نال مین کر کروں لیکن دل بابا جی مین چھڑے مجا دعا منگی کرو شالا کلیا کہیں کنا چاوڑیا پوین سیادہ جے چاوڑیا پوین تبی مدر مشالا کلے کلے نہ چاوے اڑڑا پیوے جوان کتارے سیادہ جے یدو مئی میرے گال کعب کی اور تیرے دے سوال کرے نا تکلیف آدھا پترا حسین دا پیارا پترا تے کلا حسین دا بچڑے کو جا کے دور بھی آؤ سی جگالی کرے دا گیا ہو سی میں کو ذکر دی قسم بھی میں سجے مونڈے تے سارے حسین قدم جاوے آوات بچڑے دی داڑی جمعے آخر جمعے گالی کرے دے جلوہ سیادہ دے بابے قرآن کے نجمیہ حوصلہ حوصلہ جوانی ہوئی بزرگ دعا کرے سو تسا دعا کرے سو جیڑے 18 سالہ دے جوان ہو تو انہیں امتحان کرنا ہو جیڑے 18 سالہ دے جوان ہو ذرا ہاتھ اٹھا کرو جیڑے 18 سالہ جوان ہو وہ جوانی ہوئی تو سونا بیٹھا رو دے تیری سونی داڑھی پہلا دیئے سیادہ تیرے حق کی دعا پیا مگنا تو جوانی چلے بھیڑا تے کسیرے پاویں بھیڑا تے دا پلو بنے قسمت حسین دی دیا قسمت حسین دے کتا دیا جیڑی آدھے تو نلو میں لتی ویلی حاجی ناصر عباس نو تکال دے اگر آنکھو انہاں دے حصے دوین کی جی بجا انہیں بچڑے کو چاہیے دے آدھے اکبارہ تیرے بابے کو ہی کار مارے اکبارہ دے بابا کیڑا مارے رو رو کے آدھا دے تیرے بچڑے ہوئے نا میں چاہ کے کھلاوا آدھا دے تیرے حوصلہ بڑا آخری روایت ذرا ہتھاں دی زیارت کراؤ جڑے ہلکے نمات بھی ہو ذرا ہتھاں دی زیارت کراؤ دور تک مومن ہاتھ جاؤ جنہ ہاتھ نالے ہاتھ جاؤ تو پہلی اکبر دوات ہے اگر آنکھوں سید آدھا میں ایک روایت پڑی بنا آنکھوں میں ایک روایت پڑی بنا ہون تک آدھا ریانا جمانہ میں ہاتھ پکڑو ہون تک آدھا ریانا کو حوصلہ دیواؤ اے اللہ میں تو ہاتھ بات کے ایک روایت بنا جانا زمانے دا رواج ہے کہ بڑھڑے پیوں تا جوان مر بنے لوگوں کو قبر اعتباد کرنے لوگوں کو ترسلیہ دینے حسین پتہ